مسرور کی تاریخی مسجد لال مسجد میں بقیت السلف حضرت علامہ عظیم مذہبی اسکالر علامہ شفیق خان پسروری صاحب اور میرے بھائی علامہ رانا خلیق صاحب اس مسجد دے خطیب اپنے والد محترم دے اس مسند امامت نو بڑی محبت دے نال پانی دے رہے ہیں اور ان کے رفقاء میں دعا کرنا ہے جتنی دیر اس مسجد دے نمازی اس کی خدمت کرن اللہ نجات دا ذریعہ بنائے. جو اس مسجد کی خدمت کر کے جا چکے اللہ پاک انہوں نے قبر نور نہ منور فرمائے. اس مسجد بانیان دیاں اللہ اچھے مشورے جو مسجد دے متعلقہ ریلیٹڈ دیتے اللہ نجات دا ذریعہ بنائے. میرے بھائیو اس خطبہ جمعہ المبارک دا موضوع آج امت مسلمہ دے اندر ایک اسلامی ریاست دے اندر عورتاں مخصوص عورتاں اکثریت ملک پاکستان عورتوں کی تعداد دین نو ماننے والی اور جو مخصوص نام نہاد عورت کے نام تے ایک دھبا بننے والی آواز کہ ہمارا جسم ہماری مرضی ہے. میں عالم اسلام پوری دنیا تے اس بات کا پیغام پہنچانا چاہنا ہے کہ جتنی پاکستان دیاں عورتاں نے یہ عورتاں انہوں نے ترجمان نہیں پوری دنیا دے اندر جو آواز پہنچائی جا رہی ہے کہ پاکستانی بیٹیاں یہ چاہتی ہیں اگر 22 کروڑ عوام دے اندروں کوئی چند عورتاں سینکڑے بھی نہیں وہ سڑک تے نکل کے کوئی اپنے اندر دی آواز بیان کرن تے او امت مسلمہ دی عورتاں دی آواز نہ سمجھی جائے. امت مسلمہ دیاں بیٹیاں سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ صلوات اللہ علیہ عابدہ زاہدہ طیبہ تارہ نو کاپی کر دیا انہوں نے سرچ کر دیا انہوں نے فالو کر دیا. آج کتنے مسلمان ہیں کہ جو شریعام ان عورتوں کی حمایت کا اعلان کر رہے ہیں. کئی لیڈر کئی سیاسی بھائی ہمیں نہ آپ کی حمایت کی ضرورت ہے نہ مخالفت کی ضرورت کیونکہ ان عورتوں نے کلمہ نہ کسی مولوی کا پڑھا ہے نہ کسی سیاسی لیڈر کا پڑھا ہے. کلمہ تو پڑھا ہے محمد عربی کا, کلمہ تو پڑھا ہے مصطفیٰ کا, کلمہ تو پڑھا مدینے والے کا, کلمہ تو پڑھا ہے احمد مصطفیٰ کا, کلمہ تو پڑھا ہے محمد مصطفیٰ کا. تو جب کلمہ نبی کریم کا پڑھا ہے تو مرضی تو مصطفیٰ کی چلے گی. عربی چ مسلم و سونٹ نو کہندے نے جدے نک چ نکیل ہوئے او دا مالک اس نو جس طرف موڑے جس طرف بٹھائے بیٹھ جائے. مسلم عربی چ سونٹ نو کہندے. تو آج امت مسلمہ میرے بھائیو اسی آوارہ نہیں, اسی اپنی مرضی ختم کر چکے ہیں. بندہ کسی دے نام مختار عام کردا ہے, بندہ ہبا کردا ہے. ہبا انسان خود کرے تو عدالت چ ٹوٹتا نہیں. تو چلیا جدو تو اپنی زندگی عورت مرد جدو کہندا ہے کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تو وہ تے اپنے آپ حضور دے ہاں باؤنڈ کر چکے ہے کہ اللہ میں ساری زندگی گزارنی ہے تے کملی والے دے حکم دے مطابق گزارنی, تیرے حکم دے مطابق گزارنی. تو اس واسطے جو بھی مسلمان کلمہ پڑھتا ہے بولو وہ زندگی گزارن اپنی مرضی کر سکتا. مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو. اور شاعر ایک مشرق علامہ اقبال بڑا جملہ کہنے نے کہ محمد سے وفا تو نے
ہی محمد سے وفا تمہیں تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے پیالو قلم تیرے ہیں، محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ یہ ہے اسلام۔ یہ نعرہ بالکل غلط ہے، میرا جسم میری مرضی، یہ پوری فیس بک پہ ٹرینڈ چلا ہے، یوٹیوب پہ ٹرینڈ، اور سیاستدان ٹیبل ٹاک کر رہے، اور سب تو پہلا تو لفظ یہ کہنا چاہیے حکومت کو پابندی لگا دینی چاہیے، عدلیہ کو پابندی لگا چاہیے اس سلوگن تے کہ میرا جسم میری مرضی، تو یہ تو اسلامی فطرت کے خلاف ایک نابینا لفظ ہے، کیونکہ مسلمان اپنی مرضی سے نہیں بول سکتا، کیونکہ مصطفیٰ کو کاپی کرنا ہے۔ یہ جو آیت ہے نا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، یہ آیت پوری دنیا کے لیے جو کلمہ پڑھتی ایک نمونہ ہے۔ اللہ نے کہا ہے اگر تم نے کچھ بھی کرنا ہے تو میرے مصطفیٰ کو دیکھ کے کرنا ہے، اب تو مرضی ساری ختم ہوگی۔ ایسے دیوار بناؤ، رانا خلیق صاحب کہن، یاسر صاحب کہن، اور دوست احباب کہن مولوی جی اے دیوار بناونی، بولتے مستری نہیں مولوی، یار مینوں بناونی نہیں، تینوں میں کیا بنا دے، جویں نہ کہا سی اٹھیاں سیدھیاں اٹاں لاتیاں، سانوں نہیں کسے پوچھنا، جنہ کیا انہاں یار تینوں پتہ نہیں مولوی مستری تے نہیں نہ ہوندے، انہوں نے تو انہوں کہنا نا جنہوں بندے نے کاپی کیتا ہے۔ چلے اللہ نے جدو کہہ دیتا ہے کہ میرے تک پہنچن لی میرے یار نو کاپی کریا جے تے جاؤ دنیا دی بہترین زندگی گزار کے آؤ، تو میں دعا کرنا میری بیٹیاں آئیاں، میری ماواں بہناں آئیاں، دوست احباب آئے کہ اللہ سانو اللہ رسول دی مرضی دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ یہ نعرے جھوٹے نے، میں جتنا ہے گفتگو کرنی ہے میں چاہنا ہے کہ لال مسجد پسرور دی ایک آواز ہے، ایتھوں جڑی آواز نکلنی پورے پسرور دی ترجمان ہے، ایتھوں جڑی اس ممبر نصول تو آواز جانی، ایک بہت بڑی ہستی دا ممبر ہے جنہوں نے سینکڑوں خزانہ دی کتاباں لکھی، اور آج وہ اپنی قبر دے اندر اس کمائی دا سمر کھا رہے نے، اللہ انشاءاللہ اس قبر نو جنت دا باغ بنا دیتا ہے انشاءاللہ، کہہ دو انشاءاللہ، وہ قبر جنت دا باغ ہے۔ میرا ایمان ہے جنہیں اتنی دیر ٹانگیاں تے جا کے میں پنڈاں جو پھرنا ہے نا، مینوں کئی بابے مل دے کہ مولانا رفیق پسوری صاحب نے روٹی نال بننی ہونی تے تبلیغ کر دے ہونے، اور قسمیں اس طور چا جوبا ہی لگتا ہے، سانو لوگ پیسے بھی دین تے اسی نخرے کر کے ہونے، تے وہ بزرگ کولو سپیکر بن کے تے روٹی لے کے، اج پھر انہاں دیاں پکیاں مسجد شیشے لگے، اور مسجد لال مسجد دا مراب شیش محل دا منظر پیش کرتا ہے۔ یہ ساریاں خوبصورتیاں انہاں لوگاں دیاں کچھ پانے کے لیے کچھ کھونا پڑتا ہے، کھویا انہوں نے تھا پایا ہم نے، آج جتنا ہے سمر عرض کرنا چاہ رہا مسلمانوں، جدو امام انبیاء دا کلمہ پڑھنے والوں عزیزان من ایسی تو کوئی بات نہیں کرانگا جدران اتحاد دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، استغفر اللہ معاذ اللہ علیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ۔ میرے رب کریم نے فرمایا ابتحاد چرے والے واللیل دیاں ظلفاں والے مازان دے کاج والے آرون نشد سینے والے سراج منید دے چرے والے قدر منید دے مقام والے حامین دے کنر والے تاہا دی شان والے مزمد دی کمڑی والے مدسر دی چادر کے سون والے وما رمیتا رمیتا ولیکن اللہ فرما دے دینے پاک والے وما ینتق عن الہوا دیاں پاک دنیا والے قد نرا تقلب وجہ کا کے سما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے کمنی والے سونے محبوبہ فرما جی رب جلیل حکم کیے۔ آؤ مسلمان کرنا چاہ رہے ہمیں ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز بے حیائی تے برے کاماں تو روکیے، تو تعاونوا سورۃ مائدہ تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ نیکی دے کماں چ تعاون کرنا وے، بریاں کماں چ کسے
دا ساتھ نہیں دینا انا للہ و انا الیہ راجعون جڑی امت لوگوں نے نیکی دی بھلائی واسطے پیدا کیتی گئی ہے نیکی دی دعوت واسطے پیدا کیتی گئی ہے مدینے دی ریاست دے اندر اگر اس طرح دے بینر تے نعرے لگن گے کون مدینے دی ریاست کہے گا کہ اس ریاست دے اندر نعرہ ہے کہ مدینے دی ریاست بناواں گے خدا واسطے میں اپیل کراں گا انہاں عورتاں نوں 8 مارچ نوں روکیا جائے کہ خدا واسطے تانوں جتنی عزت اسلام نے دیتی ہے کون کہتا ہے کہ میرا جسم میری مرضی پر آج میں بتلانا چاہتا ہوں ان عورتوں نے صرف نعرہ لگا کے جلوس کرنا میں اسی کنیاں چیزاں تے اپنی مرضی کرنے آؤ اللہ جاندا ہے مہندیاں کر دیتے اپنی مرضی نال شادیاں کر دیتے اپنی مرضی نال رخصتی کر دیتے اپنی مرضی نال کمیاں مناؤندے تے اپنی مرضی نال خوشیاں مناؤندے تے اپنی مرضی نال بھگڑے پاندے تے اپنی مرضی دے نال است بازی چلانے تے اپنی مرضی دے نال آتش بازی چلانے تے اپنی مرضی دے نال جشن بہارا منانے تے اپنی مرضی دے نال پتنگ بازی کرنے تے اپنی مرضی دے نال نبی عرض کرنا چاہ رہا مسلمانوں دنیا چ مینا بازار سکولاں چ منانے تے اپنی مرضی نال چھوٹیاں چھوٹیاں بچیاں دے کولوں ڈانس کرانے تے اپنی مرضی دے نال گلیاں بازاراں چ مہندی دا جلوس لے کے نکلدے تے اپنی مرضی نال ان عورتوں پہ سیاست کرنے والوں پہلے اپنے گھر سے چلو اپنے محلے سے چلو یہ تو چند سینکڑوں عورتیں ہیں جو غیر ملکوں کا یہودی لابی ان کو پروموٹ کر رہی ہے ان کا کلچر پروموٹ کر رہی پہلے اپنے طرف دیکھو محلے دے اندر گلی بازار دے اندر اللہ جاندا وے ذرا دیکھ دنیا دے تے تیرا اسلام مسجد نکاح پسند کردا ہے تو میرج جال چپڑاویں تے اپنی مرضی نال سکھ جاوے تے گردوارے عیسائی جاوے تے گرجے ہندو جاوے تے جناب اعلی مندر یہودی جائے تے کلیسا تو مسلمان ٹھیکیدار اسلام دا تو میرج جال چ جا کے نکاح پڑھاویں اور مسجد دے اندر جناب بے رونقی کر دے دیکھنا ذرا دھولا دی دنیا دے اندر مسجد جاوے حرم نبوی جاوے حرم بیت اللہ جائے تے لوگ نکاح سنن تے لوگ نکاح دیکھن تے کیا اسلام دی دنیا چ تصویر جائے کتنی چیزاں تیریاں مرضی دیاں نے تعلیم دا سلیبس تیرا اپنی مرضی دا کلچر تیرا اپنی مرضی دا لباس تیرا اپنی مرضی دا کٹنگ تیری اپنی مرضی دی صورت تیری اپنی مرضی دی سیرت تیری اپنی مرضی دی برادری دے لفظ اپنی مرضی دے تیرے نبی نے کیا ہے کہ عربی نو اجمی تے کوئی اہمیت نہیں گھوڑے نو کالے تے کوئی اہمیت نہیں اج اپنے کردار چ دیکھیے اللہ جاندا ماڑیاں برادریاں نو پسرور چ تو کمی کہنا ہے جتنیاں باتاں تو منیاں ساریاں اپنی مرضی دیاں اور عورتوں تے سب تو پہلے سیاست ہو رہی ہے یوٹیوب تے کہ انہوں نے کیوں کہا یہ سلوگن کیوں پیش کیا کیا کہ میرا جسم میری مرضی بھائی انہوں نے تو آج کہا یہ 2-4 سال پوری دنیا کے کلچر کے ساتھ وہ کہتے ہیں کسی کو پروموٹ کرنا ہے انہوں نے وہ تو یہودی لابی کی پروموٹ کر رہے ہیں مگر پہلے اپنے والے بھی دیکھ لیے نا بھی ساڑھتے بھی کبھی کسی نے سیاست کی تھی کہ جو اسی کر رہے ہیں تجارت تیری اپنی مرضی دی تولنا تیرا اپنی مرضی دا بولنا میں 1 لاکھ روپیہ انعام دینا ہے مینوں پسرور دی منڈی دے وچوں 1200 دی 1000 دی 800 دی مروداں دی ٹوکری لیا کے دو تے رکھو لال مسجد دے چوک وچ تے جو اتلی تے چ مرود نے تھلی چ کڈو تے لکھ لے جاؤں پر ٹوکری میں لے آواں گا تو ہی پر رل کے نہ لے آؤ بھی مولوی کو لکھ لے لو سچی گل میں بھی سیانا ہے وہ چلیا جیڑی قوم 800 دی مروداں دی ٹوکری دیتے جو اتنے تھلے تیچ نہیں دے سکتی چلیا تیرے نبی کریم نے تے کائنات نو دسیا ہے کہ میرے نبی کریم جیسا صادق بھی کوئی نہیں امین بھی کوئی نہیں گا نہ تیری تجارت مصطفیٰ جیسی تو اپنی کنیاں جگہ تے مرضی مصطفیٰ دی منی کتنی جگہ تے اللہ رسول دی مرضی چلا رہے ہیں گیٹ کھول دو نا دروازہ کھول دو وہ لوگ اندر بیٹھتے جان اندر آن دو عرض کرنا چاہ رہے جدو امام عالی مقام دینانا پاک ماننے والوں عزیزان من احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں کتنی جگہ تے تو مرضیاں
गलतियां अपनियां कर रहा है। इस वास्ते औरतां ते कल्ला रिएक्शन ना ले, पहले अपनी अदावां ते भी गौर करते जाओ। अल्लाह जानदा लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, अल्लाह ने अपने नबी नूं मॉडल बनाया वे। सुनिया जरा मैं अपनियां बेटियां नूं पैगाम दवांगा, मेरियो बेटियों अगर अपनी मर्जी नाल जीना है, हाँ मैं दसाऊं औरत नूं क्या शान मिले आवे। कौन कहती है कि इस्लाम हकूक नहीं देंदा, कौन कहती है कि इस्लाम सानू हक नहीं देंदा। आओ इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। औरत दुनिया दे उत्ते क्या शान दी मालक है। सुनिया जे ध्यान नाल जन्नत कितनी सोहनी जगह दा नाम है। अल्लाह जानदा मुसलमानों जन्नत कितनी अजीम जगह दा नाम है। अर्ज करना चाह रहा मैं जदों इमाम आली मुकाम हसनैन दिना न जान मानने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, मुहरे साथ नबी दा प्यार लेके बैठने वालों, कमली वाले महबूब दा जिक्र खैर सुनने वालों, आओ जरा मैं समझा जावां अपनियां बेटियां नूं। जितनियां मेरियां मावां बहनां आईयां ने, इंटरनेट दा दौर है, सोशल मीडिया दा दौर है, मेरियो भैनों मेरियो बेटियों, खुदा वास्ते अपनियां बेटियां नूं ये पैगाम दिया जे कि 10 मदनी कसूर अंदर आया है और ये पैगाम दे गया वे। मैं दोता तेरे सामने नक्शा रख दवांगा। अज का जुमा मेरा हड़प्पे सी, मगर यासर साहब ते राणा खलीक साहब कहते इत्थे सालाना जुमा होंदा, कॉन्फ्रेंस का जुमा तुसा पढ़ावी। मैं कहा बिल्कुल ठीक है जी, मैं जरूर हाजिर आऊँ। इस वास्ते पैगाम देने वास्ते आया हजरत इमाम आली मुकाम दे नाना जान दा कलमा पढ़ने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, जरा लफ्ज़ सुनते जाना। जनाबी मैं अपनियां बेटियां नूं दसां ताड़ा इस्लाम अंदर क्या मकाम है, ताड़ा घरां दे अंदर क्या मकाम है, ताड़ा बाजार अंदर क्या मकाम है, ताड़ा अल्लाह रसूल दी नज़र अंदर क्या मकाम है। हजरत आदम अलैहिस्सलाम जन्नत दे अंदर बैठे हुए ने, अल्लाह पाक ने आदम नबी नूं जन्नत च बिठाया है। एक दिन आदम अलैहिस्सलाम परेशान ने, तेरे मेरे अबू जान सैयदना आदम अलैहिस्सलाम परेशान ने, तेरे मेरे बाबा जान परेशान ने। अल्लाह पाक फरमाते ने मेरे आदम परेशान क्यों है। अर्ज करना चाह रहे हो मुसलमान भाइयों, जदों इमाम आली मुकाम दे नाना पाक मानने वालों हजरत आदम नबी परेशान ने, अल्लाह पाक फरमाते ने मेरे आदम क्यों परेशान है। अल्लाह सोनिया जन्नत च मेरा जी नहीं लगता, जन्नत च मेरा जी नहीं लगता। अल्लाह पाक फरमाते ने मेरे आदम मेरा जी ला लेने आओ। सुनो मेरी बेटियों, तुम कहती हो इस्लाम ने हमें क्या दिया है, आओ मैं बतलाऊं इस्लाम ने तुम्हें क्या इज्जत दी है, इस्लाम ने तुम्हें क्या शान दी है। जन्नत होवे जिदा गारा कस्तूरी दा है, जिदियां इट्टां सोने ते चांदी दियां ने, जिदे नाजी नहरां दे नाल हीरे जवाहरात जड़े गए ने, जिहड़ी अल्लाह जानदा हवावां दे अंदर भी दुध दियां नहरां चल रहीआं ने, वो जन्नत दी कमाल दी है। अजीज़ां ने मन कुरान दा पद खोली बी इबादी वदखुली जन्नती। जे जरा सुनी जान खलो के जुमा, जो जमात होएगी इत्थे मैरिज हाल च इंतजाम उत्थे चले जाना। उंज बैठते जाओ साथी अपनियां सफा ले सफा च रहन, दूजे विच बहंदे जान, जो जमात का टाइम उधर चले जान। बैठन तो सामने सुनता उन्होंने जरा सुरूर आता है, सामने सुनी जान। जेडे सफा ले ना सफा च रहना, अपनी जगह भी रहे उन्होंने ते विच घर बच्चे बैठते जान। हाँ अगे किन्नी जगह अगे आन के आ जाओ, ए गुजरन दो भी लैन गुजरन दो, सारी अगली सफ च आ जाओ। जो जमात का टाइम होगा बाहर चले जाना सत भी गुजरन दो सत। अर्ज करना चाह रहा मैं जरा लफ्ज़ सुनने वाले ने तेरे मेरे नबी करीम मानने वालों, कुरान कहना वाली मन खाका मकाम रब्बी जन्नता फबी अलाई रब्बी कुमा तुकज़िबान फदखुली फी इबादी फदखुली जन्नती। अल्लाह करीम दा कुरान क्या नक्शा बना रहा मुसलमानों। इमाम अंबिया दा कलमा पढ़ने वालों, जन्नत बड़ी खूबसूरत दा नाम जगह दा है। अल्लाह जानदा हूरुम मकसूरातुन बिल खियाम। साउंड वाला किधर है?
بھئی تیرا میک بہت سانس کھچ رہا ہے کچھ لا نال کدھر سون ڈالا بہت سانس کھچ رہا میک جدو اللہ پاک دا قرآن کہندا پیا مسلمان این چلا جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو خالق کائنات دا قرآن اندا حور مقصورات بالخیام او جنت ایسی ہے جدے ایسیاں حوراں نے جڑیاں انسان دے وہم و گمان چ خیال چ تصور چ نہیں آندیاں خیمے لگا کے بیٹھیاں نے ذرا سنیا جے جنت دے انہاں خیمیاں دے اندر انہاں جناب محلاں دے اندر بابا جی آدم جنت چ رہ کے پریشان تھوڑی کم آندے نے حضرت آدم علیہ السلام بیٹھے نے اللہ سونیا میرا جی نہیں لگدا تسی کہو گے جنت دے وچ بھی جی نہیں لگدا اللہ پاک فرماندے نے میرے آدم تیرا دل لا لینے آؤ اللہ پاک نے بابا جی آدم دی کھبی پسلی چ ہوا پیدا فرما دیتی تیرے میرے نبی آدم علیہ السلام دیکھ کے آندے نے اللہ سونے کون ہے اللہ پاک فرماندے نے آدم اے تیرا دل لگاؤن والی ہے اے تیرا دل لائے گی جنت اندر اے دا مطلب ہے عورت اللہ پاک نے اتنی عظیم چیز بنائی ہے کہ جنت چ رہ کے بھی بندے نو سکون نہیں اللہ جنت دا مانا سکون والی جگہ ہے جنت چ رہ کے بھی سب سکون نہیں عورت نو اللہ نے پیدا فرمایا مرد دے سکون واسطے مرد دی اداسی اتارن واسطے مرد دی تھکاوٹ اتارن واسطے اللہ پاک نے مرد دی عورت نو کتنا شان بخشیا ہے سنو میری بیٹیوں جنت دے اندر میں اپنے بھائیاں نو کہاں گا کبھی بھی اپنی بیویاں دے بارے ایک گل نہیں کرنی کہ اللہ جاندا ہے بڑا گندا شعر چلیا ہے کدی تے پیکے جا نہیں بیگم آوے سخدا سا نہیں بیگم چلیا تیرے ابا جی نو جنت دے وچ سکون نہیں ملیا جب تک اللہ پاک نے ایک عورت نہیں پیدا کی ہاں جی محسن صاحب ایک جی دنیا دے اتے عورت تیری میری ماں حوا جدو پیدا ہوئی پھر بابا جی جنت تے پھر بابا جی دا ایڈا دل لگا جیڑی گل نہیں سی مننی وہی بیوی دی مان لئی مننی کہ نہیں مننی پاویں جنتوں نکلنا پیا ہے چلیا تیرے ابا جی تے بیوی دی مان کے جنتوں نکل آئے تو بیوی نو آنا پیکے جا پھر میں سکون آئے کتنا غلط لفظ کتنا غلط شعر اور سکون دی علامت اللہ نے کہا میں زمین تے اگر کوئی کام دی چیز بھیجیے تو دا نام عورت ہے وہ دا نام عورت ہے سکون دی تے نال اللہ کریم نے کہتا سنیا جو میرا سنو بابا جی نے جنت دے اندر سکون ملیا کھڑی جنت ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے بیٹھے جنتی پلنگا تے سارے ہونگے او سونے دیاں تاراں شنگارے ہونگے جدوں بیٹھاں گے تے واجے دے لشکارے ہونگے انہاں کھانیاں دے ذائقے وی نہارے ہونگے اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہونگے بڑھا کوئی بھی نہیں جنت وچ جا سکے گا بابا کوئی بھی نہیں جنت وچ جا سکے گا 33 سالاں دے سارے ہی کوارے ہونگے اللہ جنہیں بیٹھے نے جنتاں دا ساتھ نصیب فرمائیں اللہ اپنے حبیب دے قدماں چ جنت عطا فرمائیں اللہ جنت الفردوس عطا فرمائیں اللہ جان میرا سنیا جی پسروریاں سیال کوٹیا ذرا لفظ سننے والے نے آ دیکھنا ذرا دھیان نہ میریاں پینا کہندیاں نے ہم جہاں مرضی کھڑی ہو جائیں ہم جہاں مرضی دیکھیں جہاں مرضی بیٹھے نہیں میریاں پینا سورت مریم پڑھ لیں اللہ پاک دا قرآن کی کہندا پیا ہے واذکر فی الکتاب مریم پر ایتھے میں ایک نقطہ بیان کراں بابا جی نے سکون ملیا بیوی نال تے ساڈے گھراں دے حالات پتہ کی نے اسی اپنی بیویاں دے بیٹھ تے بہ کے بھی وہ ماں پیو نو گالاں کرنے انہوں گالاں کرنے تسی دیکھ لو تسی کئی بندے نام دے چکڑ چودھری اور بیویاں نے پتہ نہیں وہ تیاں دے سر نیویں ہوندے نے پھر اگلی گل کہن گے وہ جی تیاں نے سن لینی چاہیے میں ایک چودھری نے پوچھا چوری جی آ بیڈ کدا ہے جی میری بیگم دا میں صوفہ سیٹ میری بیوی دا پھرنی سیٹ واٹر سیٹ سوپ سیٹ
کہنا جی میری بیوی دا میں کہا واشنگ مشین ڈرائر مشین جوسر مشین گرائنڈر مشین جی میری بیوی دی میں کہا چوری صاحب کول اینڈ ہیٹ اے سی کہنا ماشاء اللہ یہ بھی میری بیوی دا پرجائی تاری لے آندا ہے میں کہا بلے ساری پرجائی نے لے آندا ہے کہنا جی بالکل میں کہا چوری صاحب اج دے مینوں پانی پیا واٹر سیٹ بڑا سوہنا ہے کہنا جی یہ بھی تاری ماشاء اللہ پرجائی نے لے آندا ہے میں چوری صاحب 1 to 5 بھی باہر کھڑا ہے اے بھی میں سوہرے نے دتا ہے میں بلے میں سگوں وڈیاواں میں چوری صاحب آ جڑی اتنے چادر چودر وچھائی صوفہ سیٹ اتنے بیڈ شیٹ کہنا ماشاء اللہ یہ بھی جہیز آیا ہے تے تاری پرجائی دا ہے میری بیوی دا ہے میں چوری صاحب سارا میلا مینڈ چینی سیٹ اے پتھر والے بھانڈے بڑے سونے رکھے جی یہ بھی میری بیوی دا ہے میں تو کٹے دا چودھری سارا کچھ پچھوں بڑھی لے آئی ہے تو چودھری تو بنتا پھر سچی گل اینے بیٹھے جمعے دے اندر کوئی بندہ دسے چلیا جڑا تیرے 2 کمرے پرے او تو ہویا کمی او تو ہویا تیریاں گلاں سنن والا نیویں سیر والا تے تو 2 کمرے پڑھا کے بھی چودھری ہاں جی تے پھر کئی ایڈے تھندے شرمندے میں ویکھے نے لوکاں دیاں تیاں دے سامان تے قبضہ کر کے اودوں طلاق دے کے بھی 6 سال سامان تے قبضہ رکھ دے دالتاں چ رولتے لوگوں دیا بیٹیاں میں ہاتھ جوڑاں گا پسرور دے اندر ویرا ہوں نبی کریم نو کاپی کر تو عورتاں نو کیوں نعرہ مارن تے مجبور کیتا ہے عورت اتنا سامان لیا کے بھی تیرے گھر دے اندر کیوں عورتاں نے کہا کہ ساڈا جسم ساڈی مرضی کیوں کیا ہے سیف الماری تیری بیوی دیے پیسے وچ رکھ کے تالا مار کے چابی اپنی جیب چ پاؤنا ہے مینوں دس پسروریا سیال کوٹیا سیف الماری بیگم نے لے آندی او دے دراز دے اندر پیسے رکھ کے تالا مار کے چابی اپنی جیب چ پانا اپنے بچیاں دے سامنے بھی چور ثابت ہوگی اپنی درانیاں دے سامنے بھی چور ثابت ہوگی اپنی جٹھانیاں دے سامنے بھی چور ثابت ہوگی اپنی ساس دے سامنے بھی چور جس عورت نے اپنی عزت تیرے واسطے پیش کر دیتی تو اس عورت دے اوتے اتنا بھی اعتبار نہیں کیتا کہ میں پیسیاں والی چابی نو پھڑا داں سیف الماری بھی ہو دیے حیا آنا چاہیے اسی خود عورت دی تذلیل کرنے اسی اپنی بیوی تے بھی اعتماد نہیں کرتے چلیا مینوں بیلی کہندے نے مولوی جی بیلی بیلی تے اعتماد نہیں کردا میں کہا چلیا تو کدھر دے شکوے کرنے ایتھے اپنی بیوی تے اعتماد نہیں کردے اونوں بھی پیسے پھڑاون واسطے تیار نہیں اینے بیٹھے جے کئی بندے وچ وچ ہی سوچدے پئے میری گل مولوی نوں کنے دسی ہے میرے ویرا مینوں کسے نہیں دسی میں ویکھدا رہنا معاشرہ پھردا رہنا میں پاکستان پھرنا میں ویکھدا رہنا جو مسلم حالات نے ناصر مدنی آئے پسرور دے اندر جو پیغام دے گا تمہیں عزت دیا کر قسم عورت ذات اس دن مر جاندی ہے جس دن 10 سال تیرے بچیاں نو دودھ پیا کے گلاں دا حسن ختم کر لیندی ہے اے گلاں دولن دیاں سہاگ رات والیاں کدی تصویر چ ویکھی جڑی تصویر بناویں اپنی سہاگن دی او کدی گلاں دا حسن ویکھی تے جدوں 2-3 بچے پیدا ہو جن پھر ادیاں گلاں دا حسن ویکھی انہیں اپنی زندگی تیرے بچیاں دے نام لا دیتی چلیا تو 2-4 لاکھ سیف چ رکھ کے چابی اپنی جیب چ پاونے میں تے لفظ کہاں گا پیار نہیں تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا پا کے اوتھے تر جاندیاں جتھے دیندے تور بابلا اچا کدی وی نہیں بابل لگے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا جس دن کدی باپ گیٹ کھولدا کار دا کدی پسرور دے چوک چ ویکھی جدو برات آن کے کھلوے واپس جان لگے باپ دیاں اکھاں دا مشاہدہ کیتا ہوئے کدی کسے دی بیٹی نو تو دکھ نہیں دیں گا کدی کسے دی عزت نو تو اے نہیں کہیں گا ساڈا منڈا تے ناتا توتا ہے مولا آسمان کیوں نہیں پھڑدا زمین کیوں نہیں پھڑدی جدو عورت ذات عورت دے بارے گل کہے ساڈی کڑی دا کچھ بگڑیا ساڈے منڈے تے ناتے توتے نیش میریاں پینا منہ پھٹ نہ بنو ایسیاں عورتاں عورت نہیں ڈینے ڈینے چڑیل دے روپ اندر عورت ہے عورت دا کیا مسئلہ ذرا سنو دھیان نہیں میریاں پینا بھی دھیان
سن احمد مجتبی محمد مصطفیٰ ماننے والوں میں جملہ کہاں گا ذرا دھیان دینا انشاءاللہ میں سناواں گا ذرا گل سنن والی ہے میں اپنی بیٹیاں واسطے جملہ کہہ رہے ہیں جننے بیٹھے میری بہنوں کدی بھی عورت ذات عورت دے بارے لفظ نہ بولے آج عورت عورت دی دشمن بن گئی مرد نے کیا عورت کی تذلیل کرنی ہے میں لارا لگانے والی لڑکیوں کو بولوں گا کدی سساں دی بھی اوتھے کلاس لوانا کہ وہ بھی تے عورتاں نے اگر مولوی بولن تے پھر بیبیاں مولویاں دے خلاف بولدیاں نے میں پوچھنا چاہتا ہوں یہ عورت کا لفظ تو عورت نے کہا ہے تینوں چھڈ کے اگلے دن منڈا ویاہ کے وکھاواں گی تینوں چھڈ کے اگلے دن چاہیدا سی عورت ذات 5-6 سال ایسی عورت نو رشتہ ہی نہ دیندی تاکہ عبرت دا نشان بندی محلے دے اندر او دا بچہ 5-6 سال ترسدا دنیا نو پتہ لگدا کہ عورت ذات دی سکی ہے جنس نو جنس پیاری ہوندی ہے اج کتنے بیٹھے نے نوجوان میں پیغام دینا چاہنا ہے میرے بچوں کدی بھی دیاں گلاں نہ کریا جے عورت ذات کیا مرضی کر سکتی ہے جس کو اسلام نے کہا ہے نکاح کے عوض حق مہر کے عوض تم نے دولہے کی کار میں بیٹھ جانا ہے یہ تیرے نبی نے شریعت بنائی ہے اور کتنی عورتیں یورپ میں کام کرتی ہیں یہ پاکستان کی عورتیں تو اپنے خاندوں کو سلوٹ مارے تم گھروں میں بیٹھ کے کھاتی ہو مرد سارا دن کام کرتا ہے کبھی یورپ کے نقشے قدم پہ چلنے والی میرا جمعہ سنے ان کو پتا چلے کہ آج کا مرد عورت کے لیے کیا کرتا ہے اور تم کہتی ہم نے یورپ کا کلچر پرانا ہے وہاں تو عورت اور مرد کام کرتے ہیں اپنے بچوں کو بھی ٹائم نہیں دے سکتے یہ جو پاکستان میں لوگ ماں کی عزت کرتے ہیں یہ جو پاکستان چ ماں دی عزت کرتے ہیں بچے گڈیاں تے لکھتے ہیں میری ماں دی دعا ہے اے تیرے خامد دی بدولت ہے خامد سارا دن باہر بچیاں تو دور رہندا ہے تے ماں سارا دن بچیاں کو رہندی بچے تیرے نال منوس ہو جاندے نے اللہ دی قسم دوڑ کے تیری جولی چ بیٹھدے نے باپ آئے دوڑ کے جولی چ نہیں بیٹھدے مرد سارا دن کام کردا ہے واپڈا دے کھمبے تے چڑھے تے مرد جے ویرا پسینے چ گڈی چ بیٹھے تے مرد صبح اٹھ کے منڈی جائے تے مرد جے گلیاں بازاراں دے اندر سائیکل پھیرے تے مرد سائیکل تے سبزی ویچے تے مرد عورتاں گھر چ بیٹھیاں نے کلچر اپنانے والی یورپ کے نال میرا ملنے والوں میری بیٹیوں پنجاب چ پاکستان چ دیکھو آج کتنے مرد نے جڑے 6-6 سال بچیاں نو نہیں ملدے باہر دے ملک کم کر دے میں دیکھے نے گدیاں تے سوندے نے بوکر مار دے نے برتن صاف کر دے نے پارٹ ٹائم کم کر دے نے ایتھے بیویاں 6-6 ہزار دا سوٹ پوندیاں 10,000 دا بچے 1 to 5 تے پھر دے نے تو پھر بھی کہتی ہو ہمیں مردوں نے کیا دیا تمہیں کیا پتہ ہے یورپ کی عورت سے پوچھو جو صبح کام پہ جاتی ہے شام کو آتی ہماری بیٹیاں گلے کرتی ہیں کہ ہمیں اسلام نے ہمیں پاکستان کے مردوں نے کچھ دیا نہیں اللہ جاندا دل خون دے آنسو روندا ہے سنو ذرا دھیان نال لفظ سنن والے نے کتنے مرد نے جڑے رول گئے کاروبار کردے کردے اللہ جاندا بیویاں چنگیاں جتیاں پہندیاں چنگے لباس پہندے نے میں اپنی بیٹیاں نو کہاں گا میریو بیٹیوں میرے بیٹو میرے دوستو میرے بزرگوں لفظ سنیا جے دھیان نال اللہ جاندا وے بڑا لفظ ہے اج تو بعد اپنی بیوی چ فرق نہ سمجھ عورت مرد دا لباس مرد عورت دا لباس ہے میرے نبی نے فرمایا عورت مرد دی عزت مرد عورت دی عزت ہے میرے نبی نے فرمایا خیرکم لأہلی تاڑے چو بہترین ہوئے جڑا اپنے اہل و عیال نہ اچھا سلوک کردا ہے جدو تیرے نبی کریم نے فرماتا ہے کہ دنیا چ اپنے اہل و عیال بیویاں نال اچھا سلوک کردا ہے میں نبی پاک دا فرمان پڑھیا ہے حضور نو دنیا دی چیزاں نال پیار نہیں آپ فرماندے نے حب با الیہ من دنیا
دنیاکم ثلاث مینوں دنیا دیاں تیناں چیزاں نال پیار ہے الطیب والنساء وقرۃ عینی فی الصلاۃ میرے نبی آندے مینوں نمازاں نال بڑا پیار ہے آپ فرماندے نے مینوں خوشبو نال بڑا پیار ہے آپ فرماندے نے مینوں اپنیاں بیویاں نال بڑا پیار ہے جس نبی نے کہا مینوں اپنیاں بیویاں نال بڑا پیار او عورتاں ذاتی منگنا چاہندیاں نے میں اپنیاں بیٹیاں نوں کہاں گا خدا واسطے اس نعرے تو بچ جانا اللہ جاندا وے کتنے مرد آج میرے بیٹو دل میرا دالے کر جانا ہے اگر تیرے گھر چ عورت باہر چلی جائے سکون نہیں جویں دلیل دین لگا ہے تو نیند پوری کر کے وکھائی 6 بجے اٹھتی ہے بچیاں دے سکول دا ٹفن تیار کر دیے ٹفن تیار کر کے سکول بھیج دیے بچیاں نوں تیار کر کے سکول بھیجیا پھر برتن دھوتے پھر جناب اعلی اجے نا جی بچے سکول پہنچے نے سبزی دا انتظام کر دیے لنچ دے انتظام کر دیے کھانے دا انتظام کر دیے اجے بچے آئے نے یونیفارم بدل دی پھر بچیاں نوں ٹیوٹر پڑھانا آندا ہے پھر آندی چلو وے پترو پڑھو شاماں دا کھانا پھر تیار کر دیے پھر جناب خامد دے ہون دا ٹائم ہوندا ہے خامد نوں کھانا کھلایا بچے سلا دیتے نے 10 بجے ستی ہے پھر ایک دروازہ کھڑکے آئے پھر دروازہ کھولے آئے پھر 12 بجے کھڑکے آئے پھر دروازہ کھولیا پھر پتر آیا 1 بجے پھر دروازہ کھولے آئے میں 1 کروڑ انعام دیواں گا کوئی بندہ اس مسجد لال چٹ کے کہے کہ صبح اٹھ کے ماں نے صبح اٹھ کے کیا ہوئے کہ میں تیرے گھر نہیں رہنا تیرے بچے مینوں سون نہیں دیندے اللہ کی قسم یہ عورت اپنا سکون برباد کر کے پورے گھر کو سکون دیتی ہم نے عورتوں کو کیا سمجھا ہے جدو مرضی اٹھ دیں گالاں کر لینے تھپڑ مار لینے کتنی یہ مجبور بیٹیاں ہیں جڑے باپ دے گھر چ رانیاں بن کے رہندیاں میں ترجمہ کراں گا جڑیاں سساں کہندیاں کہ عورت کو گھر سنبھالنا نہیں آتا سنو میریو بیٹیو میریو بہنوں میریو ماؤں میں دساں بیٹیاں کیویں سنبھال دیاں میریاں 2 بیٹیاں 1 بیٹا 2 بیٹیاں نے میں ایک دن جلسے تو گیا میری بیٹی مینوں کہن لگی پاپا یہ جوتا پیچھے اتارو میں نے گلے سے لگایا بیٹا کیوں پاپا میں نے ابھی صفائی کی میں رون لگ پیا ہے مینوں پتا ہوے میں مکان چھڑ جانا میں صفائی نہیں کراں گا مینوں پتا ہوے میں دکان چھڑ جانی میں صفائی نہیں کراں گا پر بیٹیاں بھی انمول رشتہ وے پتا بابل دا ویڑا چھڑ جانا ہے پر بابل دے ویڑے روح صاف کر دیاں نے بابل دے ویڑے نت صاف کر دیاں نے تیاں ہوندیاں نے دولتاں بغانیاں ساڈا کیڑا زور بابلا کتنا لفظ پنجاب چ گندا چلیا تیاں نوں پڑھاؤ نہ اینا اسی کیڑی دی کمائی کھانی بگانا دھن پڑھائی آندے ایسیاں عورتاں قسمیں قیامت نو جواب دین گیاں اللہ نو کہ بیٹیوں کو بگانا دھن کہہ کر کہتی ہو ہمیں کیا فائدہ ہے سنو ذرا دھیان نال نہ ایسے جملے بولو اسلام دی توہین نہ کرو عورتاں دی توہین نہ کرو اوے پنجابیو بیٹی نو پڑھایا کرو چنگا کھلایا کرو چنگا پڑھایا کرو اے نہ کہہ کے بگانا تن اسی پڑھائی انہیں قسمیں کتنے منہ پھٹ لوگ نے لفظ کہہ لگے میرا ایک دوست ہے حمزہ سائیوال چیچا وطنی چ مینوں کہن لگا مولوی جی میرے نال اے لفظ تسا سنا کے کلیجہ ہلا دیتا ہے مینوں میری ایک عزیز نے کہا ہے کہ میرے ماں باپ نے کہا ہے اینوں کی پڑھا کے کرنا بگانا تن نہیں یہ چیزیں لڑکیوں کو سڑکوں پہ آنے پہ مجبور کرتی ہیں واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیو کتھے میریاں چائیاں جمیاں کتھے واگ پڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے بابل میریاں گھڑیاں تیرے ول رہ گیاں اج روندیاں تیریاں جائیاں گھر آ جاؤ اماں رانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جاؤ اماں رانیے عیداں تے
شبراتاں آکے سب نے اے جتنی آنکھاں رو رہی نے عیداں تے شبراتاں آکے سب نے بولیاں پائیاں درانیاں آکے بولیاں پائیاں دیکھنی ساڈی عیداں تیریاں کیوں نہیں عیداں ہمیں میں اج عید وکاواں آ جانی مہرانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے تھیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تھیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیوی پا کے اٹھے تو میں دیکھے جدو بیٹی نو اللہ رسول دی مرضی منائیے 20 سال جتھے جمی پلی دیکھو نا یہ نکاح نے کتنا دنیا میں سے پیش کیا ہے کہ اسلام کے آگے عورت جھک گئی کلمے کے آگے جھک گئی نکاح پڑا ہے حق مہر لیا ہے گاڑی میں بیٹھی ہے جملہ کہنے لگا ہوں یہ نوٹ کر لیں قسمیں پتھر دل پر رو پہنے اینو اسلام اگے چکنا کہندا ہے جڑا ویر کسے دی اکھ نہیں چکن دیندا اپنی بہن ول اج پیار دے کے کار چ بٹھا رہا ہے اج باپ پیار دے کے کار چ بٹھا رہا ہے یہ حضور دی غلامی ہے کون اپنی بیٹی نو کسے نال توڑدا ہے اے کلمے دی غلامی ہے نا یہ مصطفیٰ دی نوکری تے سنت ہے نا میں دیکھیا ہے جدو کسے دی بیٹی نو ڈولے پان لگیے اللہ جاندا ہے میں دیکھیا ہے بھرا بھی رو پیندے نے یار بھی رو پیندے نے ہر بیٹی والا رو پیندا ہے کاش کتے جتنے نوجوان دولے بننے والے نے اے اکھاں دے آنسو دیکھ لن او میرے بچوں کبھی اپنے سسر کی آنکھ میں آنکھ مت ڈال تمہیں کیا پتہ ہے تیری بیوی کو پڑھانے میں تیرے سسر نے کیا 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 سنیا کتنے بچے اپنی بیویوں کے جہیز پہ قبضہ کر کے عدالتوں میں کہتے جاؤ لے لو جا کر آج میں پسور میں کہوں گا اوے بدنام جی بدماشی کرنی ہے تو اس مسئلے پہ کرو گلی میں جاؤ جس بندے نے بے نبی کسی دی بیٹی دا جہیز رکھیا تے عدالتاں چ وکیلاں دے ذریعے تاریخاں لیندے نے جاؤ کٹھے ہو کے میرے بچوں 25-30 بندے کٹھے ہو کے گلی چ جاؤ ان کہ اٹھ وڈیا کلمے والے آؤ تیرے نبی نے تے اپنا فردی تی دے سر کجے تیرے نبی نے تے اپنی کالی چادر لا کے کافر دی تی دا سر کجے ہے تو وڈا کلمے والا ہے تو او دا سامان پکڑ کے بیٹھا ہے چلیا تسی منڈا اگلے دن ویاہ لیندے ہو 2-3 جم لیندا ہے مسلمان دی بیٹی کر بیٹھی کیویں جہیز بناوے 1 مہینہ پیٹ کٹ کے باپ نے پیٹی سیٹ بنایا 1 مہینہ پیٹ کٹ کے باپ نے رضائیاں پرائیاں 1 مہینہ پیٹ کٹ کے باپ نے منجیاں بنائیاں 1 مہینے دا پیٹ کٹ کے تنہا جو باپ نے واشنگ مشین لے آندی عمر لگ جاندی ہے تیاں دے جہیز بناندے اور چلیا تو دال تا چروڑنا ہے کسی کو تماشا بنانے والوں کبھی خود تماشا نہ بن جان آج کتنے مسلمان ہیں میں نے جج صاحبان کو خطاب کیا وہاں میں نے ہاتھ جوڑے جج صاحبان کے آگے وکلا کے آگے اسلام آباد میں ہائی کورٹ بار کے صدر بھی بیٹھے تھے میں نے ہاتھ جوڑے ان کے آگے خدا کے لیے جب کسی بیٹی کے جہیز کا کیس آئے تو فیس بات لیا کرو اور 2-3 طریقوں میں اس کا جہیز واپس دلا دو جب تم نے کسی کی بیٹی کو اپنے گھر میں رکھنا پسند نہیں کیا تو یہ کتنے شرمندے بغیرت مسلمان ہیں جن کی غیرت کا نام لینا بھی میں پسند نہ کروں یہ بغیرت ہیں ان کے پاس غیرت نہیں ہوتی کہ کسی کے صوفے پہ بیٹھ کے اور اس کی بیٹی کی عزت کا مذاق اڑانا کیوں جب تم نے اس کی بیٹی کو گھر سے نکال دیا تو اس کے سامان کے کیوں تم حقدار آج کتنے مسلمان ہیں نعرے مارتے ہیں سڑکوں پہ ہم غلامی رسول میں جان دیں گے شرم کرنی چاہیے تمہیں تم جان دینے والے تم تو نبی کی کلمہ پڑھنے والی بیٹی کی عزت کو حقوق نہیں دے سکتے تم جان کیا دو گے تم تو ایک کلمے والی کی بیٹی کی عزت کے حق کو پانا نہیں دے سکتی افسوس ہوتا ہے ایسے لوگوں پہ
میرے دوستو آج جتنی آنکھیں اشکبار ہیں یہ امت کی ترجمانی ہے، یہ اسلام کی ترجمانی۔ میری بیٹیوں یہ ہے حق تمہیں اسلام نے دیا، یہ عزت دی ہے اسلام نے تمہیں۔ مت ان لڑکیوں کے پیچھے لگ، یہ ماروی سرمت کے پیچھے لگ کر مت کہنا کہ میرا جسم میری مرضی۔ تمہیں تو اسلام نے کتنی عزت سے نوازا، تیرے اسلام نے تو کمال کر دی تیرے حق میں۔ حضور نے کہہ دیا خیرکم خیرکم لأہلی، تم میں سے بہترین انسان وہ ہے جو اپنی بیوی سے اچھا سلوک کرتا ہے۔ یہ ہے اسلام۔ اب مرد نو اللہ نے کہا میں اس وقت تک بہترین مسلمان مومن نہیں مندا جب تک وہ اپنے ہلو یال نہ اچھا سلوک نہیں کرتا۔ اور آج کتنے مسلمان پسلور چنے جڑے باہر جی جی کر دینے کار نہیں کر دے، کار ہوئے ہوئے کر دے باہر جی جی ایکچولی ایکسکیوز می بڑی بڑیاں گلاں زبان والیاں انگلش چ گلاں کرنگے کہ میں ادب والا لگا، میں مہذب معاشرے دا لگا، اور اپنی مادری زبان نو بدتمیزی والی زبان بناتا ہے۔ بیٹا توجہ، اللہ جاندا ہے گل سن والی ہے میری بہنیں، تو دھیان نہ سن لاؤ میرے ویرا، تو دھیان نہ سن لا، گلاں بڑیاں ایمان والیاں ہیں، سنیا جے ذرا دھیان نال۔ میں اپنی ماواں نوں ہی کہاں گا، تسی کہندیاں جے اسی حق دتے نے بچیاں نوں، آؤ میں پسرور چ ذرا نقشہ بناؤن لگا ہے، سر شرم نہ جھک جان گے۔ سنیا جے اسی ماں باپ فون کرنے ہاں غریب بیٹی نوں، کتھے گجرات دینے جیلم قلعہ کالر والے کلاس والے، بیٹا موبائل چھوڑو گفتگو سنو، بڑی قیمتی بات ہے۔ قلعہ کالر چ جا کے فون کرنے ہاں پسروروں تیے فلانے دن منگنی کرنے جانا، آ جاویں، وہ غریبنی آ جاندی تے تگڑی نو گھر جا کے پوچھتے ہیں تیرے بچیاں نو چھٹیاں کدوں نے، تیرے خاون نو چھٹی کدوں ہے، کس دن پہنچ چلیے، مینوں کلمہ پڑھ کے دسو۔ جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں۔ اللہ جاندا ہے جس جگہ تے ماں باپ اونچ نیچ کر کے پیار کرن، میرے بھائیو ماں باپ دا پیار بھی دولت نال پیار ہو گیا۔ میں ویکھیا ماڑیاں تیاں نو گھر کام کراوندے نے، تگڑیاں کول بیٹھ کے گپاں مار دے نے، ماڑے پنوئیے کول کوئی نہیں بہندا، ماڑی نو فون کوئی نہیں کردا کتھے پہنچی، تگڑی نو پوچھدے نے کہاں پہنچی، اتنی لیٹ ہوگی، مجھے فکر آ گئی، مجھے غم کھانے لگا، مجھے پریشانی لگ گئی۔ میں کہا غم تانوں پیسیاں دے سور دا لگا ہے کہ جڑا اتوں سور لبنا ہے، تانوں تیاں دے غم کی نے، جڑا اتوں مال لبنا امیر بیٹی کولو دا غم ہے کہ کدوں پہنچے۔ انہوں ایئرپورٹ تے بھی لین جاندے نے، گڈی رستے پنچر ہو جائے اگے پہنچتے نے، چھڈن بھی جاندے۔ اس مایا کے تین نام پرسو پرسا پرسرام، جویں جویں دولت ودے انہوں پیار ودا۔ کلمہ پڑھ کے دسو انج ہو رہا کہ نہیں ہو رہا؟ کتنے مسلمان جو اپنی بیٹیاں نو اونچ نیچ دا شکار کر بیٹھے، اتنے نے، ذرا دیکھ لو۔ اللہ جاندا میری اپنی بہنوں نو کہاں گا ماواں نو بہنے سساں مینے مار دیندیاں نے، تیری ماں نہیں ہے بھراواں نے کیوں نہیں تاون کیتا، نہیں بہنے تو پرجائیاں دیاں گلاں کرنی ہے۔ میں کہنا ہے اللہ جاندا بھابیاں کدی نہیں ماواں بنیاں، میں ماواں نو بھی کہاں گا خدا واسطے پیار کرو، بیٹیاں نو بھی کہاں گا بھابیاں کدی نہیں ماواں بنیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، ماپیاں دے گر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے، ماں مری تے رشتے مک گئے، کھیڑ سی ماں دے ساواں نال، تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال، اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے، اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال، بھائی سرکار اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال، تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال، پاپیاں ویکھ کے مکھ چموڑے میرا پوریاں پائیاں نے، تیرے ویڑے نو سامبن والیاں اج
نبی اج آئیاں نے اج روندیاں تیریاں جائیاں کر آ جا امرانیے اج روندیاں تیریاں جائیاں کر آ جا امرانیے میں جملہ کواں پیار نال سب کہندے نے ماں سنواں تو وکھ کدے نہ ہوئے اج جدوں گل کفنی پائی ہو کے پر ہوئے میرے بھائی آسر دی والدہ کہندی ذرا ماں دی شان دا تذکرہ کر دینا سب کہندے نے ماں سنواں تو وکھ کدے نہ ہوئے اج جدوں گل کفنی پائی ہو کے پر ہوئے کی سوچیا سی کی ہویا ہن کس نو دوش دیاں دس کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے لے مائیں سویڑا منڈیا لے مائیں سویڑا منڈیا اے خوشیاں دا کھیڑا منڈیا کھیت بنا سہارا منڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لئی ہر تھان دس کیویں ونڈاں گے تینوں ماں دس کیویں ونڈاں گے آیا پامنی رل مل گئیے کتے بچھڑے نہ مر جائیے آیا پامنی رل مل گئیے کتے بچھڑے نہ مر جائیے اج میرے جمعے تو بعد جا کے اماں نہ جفا پا کے شیر پڑھ رہی آیا پامنی رل مل گئیے کتے بچھڑے نہ مر جائیے جہاں دنیا تے ممتا وسدی جہاں میری رب لکھاں کروڑ مولوی پا نہیں لب دے رشتے آیا پامنی رل مل گئیے کتے بچھڑے نہ مر جائیے جہاں دنیا تے ممتا وسدی جہاں میرے رب دا دس کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے اچیاں لمیاں ٹالیاں تے گھڑیاں جناں دیاں چھاواں ساری دنیا پسروں لبدی پر نہیں لبدیاں جگ تے ماواں وہ تین رنگ نہیں لبنے اوے بیبا حسن جوانی تے ماپے اے گا دنیا نہ جانی وہ جانی اللہ آپے تین رنگ نہیں لبنے اوے بیبا حسن جوانی تے ماپے اللہ پاک دیاں مرضیاں نے میرا ماں بھی پوت ہو گئی بابا بھی پوت ہو گیا اللہ پاک نے سورت مریم کدے نام تے تاری ہے یہ بی بیٹھی ہے اللہ پاک دا قرآن کہندا پہ توجہ نہ بٹھائے واذکر فل کتاب مریم بیٹا گوڑے چھڑ کے سیدھا کے بیٹھو چل سیدھا واذکر فل کتاب مریم انتبذت من اہلها مکانا شرقیا یہ بی بی مریم بیٹھیاں نے سنو میری بیٹیاں عرض کرنا چاہ رہے ہیں یہ نعرہ مت لگاؤ ہمیں اپنی مرضی سے جینا در نہ سنو قرآن سنو بی بی مریم بیٹھی ہیں میں عدلیہ کے ہاتھ جوڑاں گا ایسا نعرہ ایسا جلوس نکالنے کی اجازت مت دیں
آپ پاکستان کے بہت عظیم لوگ ہیں اور ریاست مدینہ کے امیر المومنین کو کہوں گا تسبیح ہاتھ میں پکڑتے ہو تیرے ہوتے یہ جلوس نکلے پھر مدینے کی ریاست کا نام لینا چھوڑ دو. یہ مدینے کی ریاست کے حکمران کی بات کر رہا ہوں, امیر المومنین کی بات کر رہا ہوں. میں نے تو آپ کا شکریہ ادا کرنا ہے کہ آپ نے کہا بیریاں لگاؤ وہاں شاید لگے گا. شکریہ آکسفورڈ یونیورسٹی کے پڑھے لکھے, شکریہ امیر المومنین صاحب, تم نے قوم کو وہ بات بتائی جو ہمارے بڑوں کو بھی پتہ نہیں تھی. ہم نے بیریاں لگانی ہیں, اب بیریوں پہ پھر ماہ و مکھی لگے گی, پھر اتنے شہد لگے گا, پھر امریکہ وکن جائے گا, پھر اسی پسرور چ پلازا بناواں گے, پھر اسی بچے ویاواں گے. شکریہ انہاں چروں اسی مر جاواں گے. ہاں جی کتنا پیارا مشورہ دیا ہے, شکریہ, آئی سلوٹ یو, سلوٹ پیش کرتا ہوں, کتنا پیارا مشورہ دیا آپ نے, اللہ آپ کا قبول فرمائے. یہ جو میں نے یتیم خانہ بنایا ہے نا, کوئی بھی پیسہ مجھے دیتا ہے میں ادھر لگا دیتا ہوں, یہ مجھے یہاں جیب سے نکال کے وہاں لگانے کی اللہ توفیق دے. یہ بڑا مشکل کام ہے, کوئی امانت وقف ہو تو وہاں پہچانی, بڑا مشکل کام. یہ مال فتنہ ہے, انما مالکم و اولادکم فتنہ, مال بھی فتنہ, اولاد بھی فتنہ, یہ فتنہ ہے. اللہ فتنوں سے محفوظ رکھے. اللہ جاندہ میں اپنی بیٹیاں نو کہاں گا سنو میری پہنوں پلے کارڈ لکھاؤ پھر کلمہ چڑھنا پہ. سنو ذرا عمران توجہ میرے وال جملہ سنو والا مارچ نو سنو, اگر تم نے یہ مارچ نکالنا ہے یہ پہلے کلمہ چھوڑنا پڑے گا, کیونکہ یہ کلمہ تمہیں آزادی نہیں دیتا اس کام کی. ہم مولوی کون ہوتے ہیں, رانا صاحب کون ہوتے ہیں, یاسر صاحب کون ہوتے ہیں, مفتی صاحب کون ہوتے ہیں, جو مفتی اعظم پاکستان مبشر ربانی صاحب اور جناب علامہ ساجد میر صاحب, رانا شفیق صاحب, رانا خلیل صاحب, ناصر مدنی, کون ہوتا ہے تمہیں اجازت دینے کی یا تمہاری حمایت کرنے کی؟ نہیں, کلمہ تم نے فاطمہ زہرا کے بابا کا پڑھا ہے, اجازت مدینے والے سے لینی پڑے گی. فاطمہ زہرا کے قدموں میں جانا ہے, یہ ہے فاطمہ زہرا میرے نبی کے پاس بیٹھی. میرے نبی فرماندے نے فاطمہ پریشان, بابا کسے دے چلنے دی آواز آئی ہے, سجدہ فاطمہ دیوار نہ لگ گئی, پردہ کر لیا ہے, بابا کسے دے چلنے دی آواز آئی ہے. میرے نبی نے فرمایا بیٹی وہ تے نبی نہ صحابی عبداللہ بن مکتوم آ رہا ہے, وہ دے چلنے دی آواز, وہ دی چھڑی دی آواز آ رہی ہے. نبی نہ صحابی ہے آ رہا پیدل, وہ دے چلنے دی آواز آ رہی ہے, وہ دی چھڑی دی ٹھک ٹھک دی آواز آ رہی, پتھر تے لگ دی آواز آ رہی ہے. آپ فرماندے نے بیٹی کیوں چھپ گئی ہے, محوے گفتگو سا بابا نال گلاں کر رہی سا. میرے نبی کریم دی بیٹی سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا, سیدہ فاطمہ آئی مس یو فاطمہ زہرا, آج ہم امت مسلمان آپ کے حیا کو مس کر رہے کہ کہاں سے وہ حیا لے کر آؤں جو محمد عربی کی بیٹی نے دیا تھا, حضور کی بیٹی ہے, ہم مس کر رہے ہیں. کہتی ہے بابا وہ نبی نہ ہے, محمد دی بیٹی فاطمہ دا حیا گوارا نہیں کرتا, میری نظر کسے نبی نے تے بھی پہ جاوے. میرے نبی کریم نو ماننے والا حضرت علی شیر خدا بیٹے نے حسن حسین نو مانے نوایا, کپڑے پوائے, کہندی بیٹو رج کے پیار کر لو. حضرت علی پاس نے کہندی ہے میرے سر دے تاج میری ایک نصیحت ہے, جدو میرا جنازہ جائے رات دے اندھیرے دا انتظار کرے آجے, میرے کفن تے پتے ڈال دے آجے, میرے کفن تے پتے ڈال دیا جائے, اور میرے جنازے تے دیا روشن نہ ہوئے, لالٹن روشن نہ ہوئے, نہ جی سفیر لائٹ دا انتظام بھی نہ ہوئے. میرا جنازہ رات دے اندھیرے چ لے کے جایا جے, میرے جنازے نال کوئی سفیر لائٹ دا بھی انتظام نہ ہوئے. علی شیر خدا دی اکھاں ڈول گئیاں, بیویاں نال بڑا بہار ہوندی ہے. اے فاطمہ اے دنیا دی نہ دی عظیم عورت کیسے جملے بولی, کہندی علی جانے جانے ایک دن سب نے جانے, کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور.
تماشا ہے کہندی ہے زہرا پاک سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ سلام اللہ علیہا کہندیاں نے اے میرے سر دے تاج جدوں میرا جنازہ جائے رات دے اندھیرے چ جائے تاکہ محمد دی بیٹی دے کفن تے بھی غیر دی نظر نہ پوے وَقَرْنَ فِي بِيُوتِكُنَّ عورت دا مانا پردہ ہے قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے چے اسلام دہائی دے رہے آئے جسے اندر وڑ کے بہنا سی روز ٹیبل تے آ رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی بیوٹی پارلر چلا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی مساج سینٹر بنا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی گلیاں بازار گھما رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی مینا بازار لگا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی فیس بک آئی ڈی چلا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی وال پیپر لگا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی ہیمو خوب چلا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی ٹک ٹاک بنا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی گلیاں بازار سجا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی رسم ہنا منا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی بڑیاں خوب اڑا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی نشے خوب چلا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی نیٹ کیفے چلا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی جشن بہارا منا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی گلیاں بازار گھما رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی تنگ پجامے پا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی فلمیں کھلے سلا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی زندیاں پینٹاں پا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی فیشنی بال کٹا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی سیٹیاں خوب بجا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی میچ ویکھن نو جا رہی ہے مینوں آندے نے مدنی بولی نا اے قوم ترقی تے جاری ہے بغیرتی دا نام ترقی رکھ لیا بے حیائی کا نام ترقی رکھ لیا صحیح بخاری چ لکھیا جدے کول یا نہیں دے کول دین محمد نے صلی اللہ علیہ وسلم اور آج دیکھ لو کتنے بچی آخری بات اجازت چاہاں گا میں پونے 2 جمعہ ختم کرنا سیران سب توجہ میرے وال ذرا تیار نال بڑی قیمتی او دے نال چلے گفتگو سنن والی بڑی قیمتی ہے میں پیغام دے رہا ہوں جڑیاں عورت مارچ کرنا چاہدیاں عورتاں سنو بی بی مریم بیٹھیاں نے وقفدھا زکریا حضرت زکریا علیہ السلام دی کفالت چ جبریل آیا پتہ مسالا لہا بشر سویا جبریل تمثیل بشر بن کے آیا قبرو جوان نے نقش بڑے تکھے رنگ بڑا سونا میں مذمت کرنا ہے جڑے سیاسی لیڈر اس عورت مارج دی حمایت کر دے پینے سوچو سوچو بیٹیاں نو آزادی مت دو بے لگام مت بناؤ خدا کے لیے ایسی آزادی سے بچو ایسی آزادی سے بچو ذرا بات سن لو میرے بچوں میرے دوستوں بزرگوں بی بی مریم کو جبریل آیا ہے فتمثل لها بشرا سویا فتمثل لها بشرا سویا جبریل تمثیل بشر بن کے آیا ہے نا جی گبرو جو سنو میرے بچوں تسی خالی منہ نو کریماں لا کے تے 2-4 دن جناب 3 مہینے کریم لاؤندے جے اللہ جاندا ہے پر چوتھے مہینے منہ امریکن ہوندا تون افریکن ہوندی ہے ہاں جی ہاتھ بھی کالے پیر کالے پھر ماں نو کہندے ماما میں نے آپ کی سسٹر کے گھر رشتہ نہیں کرنا ہاں جی باپ نو کہندے نے بابا میں نے آپ کی سسٹر کے گھر رشتہ نہیں کرنا کیوں میرا ان سے کلر میچ نہیں کرتا اللہ قبول فرما میرا کلر میچ نہیں کرتا اس کا کلر اور کئی منڈے تیتھوں تک کہن لپے بس قد میرے برابر ہونا چاہیے چلیا تو دے کوئی ڈسٹیمپر کراونا گھر چ ہے بے حداتاں بھی 1 فٹ تیرے تو گھٹ ہوے تے کی مسئلہ ہے چلیا لڑکیاں دے قداں دا مسئلہ ہے آج کتنے مسلمان نے جڑے قد ویکھ کے رشتہ چھوڑ جاندے چلیا اپنا ایمان دی اصلاح کرو
اور بچے جناب چہرے ویخ کے رنگ ویخ کے رشتے چھڈی ہوندے انہاں رنگاں چ کچھ نہیں میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی اس سونے دا عاشق ہو جاؤ وہ جس شکل بنائی او رب دا چہرہ اللہ جاندا ہے میرے بھائیو جس دن تو دیکھنا ہے انشاءاللہ میرے بھائی عباس دے والد صدیق صاحب بیمار اللہ صحت عطا فرمائے میرے بھائیو دوستوں نے دعاواں کہیاں میں کراؤں اللہ پاک جنہیں آئے نے اللہ خاتمہ ایمان تے کرے بی بی مریم بیٹھیاں نا آندھی وے چلے جا ویرا میں گمبرو جوان نین نقش تکھے رنگ سونا وال کنڈلاں والے ہن تے جدے وال کنڈلاں والے ہن منڈے نوں مذاق کردے نے نا ہیں کنڈلاں والے وال ہن نا مذاق کردے نے تے گبرو جوان زلفاں نے چھلے چھلے ساری دنیا بہت سونی پر میرے مدنی تو تھلے تھلے میرے مصطفیٰ دی تشانی کنڈلاں والے وال سی مصطفیٰ کریم دے جبریل بھی حضرت عیسیٰ علیہ السلام دے بھی وال چھلے والے جبریل بھی چھلے والے وال تمثیل بشر سونا بن کے آیا بی بی سامنے جی ہوندی 2020 ماڈل سنیپ چیٹ ماڈل واٹس ایپ ماڈل میسنجر ماڈل ہوندی تے پتہ کہندی ایکسکیوز می آپ کہاں رہتے ہیں آپ کی ماما کا نام کیا پاپا کا نام کیا کون سی سم یوز کرتے کہاں رہتے ہیں وال پیپر کون سا لگایا آئی ڈی پہ پروفائل پکچر کون سی لگائی میں نے آپ کو کہیں دیکھا ہے لوکیشن سینڈ کر سکتے ہیں کہنا سی پر بی بی جی نا اس زمین تے بولی اللہ قرآن بناتا ہوں تے اللہ جاندا ویکھ لو نا چوڑیاں والے گارمنٹس والے آپ بندے بیبیاں جاندیاں نا دکاناں تے سارے ڈیزائن ویکھ لین گیاں کہن گیاں نا سانو پسند نہیں آپ واٹس ایپ نمبر دے دیں ہم آپ کو سینڈ کر دیں ہے بے ہدایتیں نہ ہون تے وہ تینوں کسی دی تی دا نمبر کی لوڑ انہوں لوڑ ہوئے گی اگلے دن پھر آن کے ویکھ لے گی بہانے نہ نمبر لیندے نے بہانے نال چلیا مت ایسے ساتھ تے ایسیاں برائیاں پھیلا جدن معاشرے چ عزت نوں داغ لگے اے یہ پورے جمعے دا نچوڑ جڑا میں دسن لگا ہے بی بی مریم بیٹیاں آندیاں سنو جڑے مارچ کرنا چاہدیاں لڑکیاں میرا پیغام سن لین پتہ کی کہندیاں آندی وے چلے جا ویرا میں کلی کلیاں تو مرد بغانا ڈاڈا تیرے تو سنگیاں رب رحمان دیاں پناواں بھی منگیاں دور ہوئے تھے کھلو نائی پاویں تو نیک تاویں ایتھے کھلو نا ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملکہ آدمی نائی میں آپ نہیں آیا مینو اللہ کلایا میں دے جاواں پتر انہیں آرڈر فرمایا آخدی مریم میں نا عقد کرایا کیویں جنانگی بچے تائیں میں ویر تیرا تے وا ان کنتا تقیا پاویں تو نیک پرے تے کھلونا مناسب نہیں آ دیکھ صورت مریم اس زمین تے بولی اللہ قرآن بنا دیتا کہ عورت مرد کا سامنے بیٹھنا بے پردہ جائز نہیں میرے نبی نے بیعت بھی کیتی ہے تے پردے چ کیتی ہے اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ حاضری قبول فرمائے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کہ اللہ و قلم تیرے ہیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین یہ آج کا خطبہ جمعہ آپ کو لاما ناصر مدنی آفیشیل چینل یوٹیوب پہ آپ کو وہاں سے مل جائے